جی شکریہ دا کرنا جناب چوہدری راشد گجر صاحب رئیس صاحب جن گجراں حال مقیم یو کے برطانیہ راشد گجر صاحب راواں چپ تے چپ نہیں رہن دین دے راواں چپ تے چپ نہیں رہن دین دے مجبورن کھنگنا پمدا اے جداں وچ شریکاں دے رہنا ہوے سر چک کے لنگنا پمدا اے چوہدری راشد گجر صاحب سیکھی سیدھی انگلی نال نہ کیو نکلے ہاتھ خون چ رنگنا پمدا اے تاں بچدی اے فصل اجاڑیاں تو کاں مار کے ٹنگنا پمدا اے